واسد برای حجت خدا اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزق طولا وتمتعه فيها طويلا الہی آل محمد دی عزت و عظمت واسطے اس ادارے کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما اس ادارے دے اراکین معاونین دے میرا مالک مال رس نمو اس بچن دی آپ حفاظت فرما میرا مالک اس ادارے دے پرنسپل صاحبان مدرسین طلباء علماء دی حیات ادراس فرما انہاں دے گھراں تے اپنی خصوصی رحمتاں دا نزول فرما آن والے مصائب تو امان عطا فرما آن والے خوشیاں نصیب فرما الہی اس پرفتن دور ہر شریف دی عزت محفوظ فرما الہی مریض مومنین کو صحت عطا فرما بے اولاد مومنین کو صحب اولاد فرما قرضدار مومنین دے قرض دور فرما یوسف زہرا ولی اللہ سر حجت القائم دے ظہور استعجل فرما میرا مالک اس ادارے کو تا قیامِ قیامت آباد فرمائے الہی ساری قوم کو واپس اتفاق اتحاد پیار محبت عطا فرما دنیا دے جس جس کونے چالے محمد دے منن والے موجود دے انہاں دے مار رسک دیا آپ نموس دیا آپ حفاظت فرما دہشت گردی دا خاتمہ فرما الہی شہدائے ملت جعفریہ دے درجات بلند فرما میرا مالک جے گھرانے دا ذکر منا رہے ہیں روز قیامت پاک گھرانے دی شفاعت نصیب فرمائے انہاں دوہیں دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھو ماشاءاللہ حول ولا قوت الا باللہ والمصطفى الامجد والمحمود الاحمد سيدنا ونبينا ومولانا بالقاسم محمد صلوات پڑھنا عظیم عبادت ہے مل کے صلوات پڑھو سید العربین مکیل مدنی کے لفی شان ہے وما ارسلناک الا رحمتا للعالمین حسنین دنان دی عزت بلند صلوات والصلوات والسلام علی وزیره خلیفته وابن امه علی ابن ابی طالب امیر المومنین نجف دے والد عزت دے صلوات زینت المسجد والمنبر فاتح الوحد بدر والحنین بیر العلم ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین سبحان
وَسَلَاتُ وَسَلَامُ عَلَى الْحَسَنِ الْمَعْصُومِ الْمَسْمُومِ وَالْحُسَيْنِ الْغَرِيبِ مَقْتُولِ الْمَظْلُومِ مِنَ الْكَفَافِ الْكَرْبَلَا يَوْمِ أَشُورَ اما بعد بسم الله الرحمن الرحيم وقال النبي صلى الله عليه وآله وسلم زينوا مجالسكم بذكر علي بن ابي طالب صلوا میرے انتہائی واجب القدر بزرگ اور بھائیوں سادات غیر سادات اللہ دی ذات میں سبائے سارے محبان اہل بیت دا اس جامعہ دے جلسے تے چل کے آونا اپنی عبادت شمار فرماوے انتہائی وقت سر جائے وقت دے اندر چھوٹی جی نوکری بطول دے بچڑی دی دیوڑ دا شرف حاصل کر رہے ہوں استاد العلماء قبلہ کعبہ محمد یار شاہ صاحب فرمیندیان ساری زندگی سر سجدے چ رکھ تے ول نچا اللہ دی ہکی نعمت دا شکریہ ادا کریندا رہے جو اللہ نے تے کو علی جی آئے امام عطا فرمائے قبلہ فرمیندے ہیں ساری زندگی دا سجدہ کم اے علی جے عظیم امام دی نعمت بڑی بلند ہے کائنات اچ میرے مولا جی عالم کوئی نہیں کائنات اچ میرے مولا جی سخی کوئی نہیں کائنات اچ میرے مولا جی بہادر کوئی نہیں کائنات اچ علی جی نمازی کوئی نہیں کائنات اچ علی جی حاجی کوئی نہیں کائنات اچ علی جی جنتی کوئی نہیں تے ساکو ہوشیا بننا چاہیے روز معاشر علی فخر کر کے کھڑا دا ہوئے میرے محب جی کائنا محب نہیں بسم اللہ تھوڑا تھوڑا سارا لیا سو تکے تو سڈاڈے بیٹھے ہوئے اللہ تھوک سلامت رکھے اللہ تھوک آباد ارشاد رکھے اے محبت ہے یقیناً محبت ہے ثبوت ہے جو اتنی صبح تو بے کے آل محمد دا ذکر سننا ایا محبت ہے اظہار ہے واق مدرسے دے نال تے چل کے آ ونجنا اے وی مدد ہے مدرسے دے جامعہ دے جلسے تے آ کے علماء فضلاء طلباء دے خطاب سننا اے وی مدرسے دی معاونت ہے میں جملہ کھائے کائنات اچ میرے مولا جی عالم کوئی نہیں علی فرمینن میں منبر سلونی تے بہ ونجا اہل تورات اون تورات جو سوال کرن اہل انجیل اون انجیل چو اہل زبور اون زبور چو اہل قرآن قرآن چو علی فرمیندے پھین میں اہل انجیل کو انجیل چو جواب دے سا اہل زبور کو زبور چو جواب دے سا اہل تورات کو تورات چو اہل قرآن کو قرآن چو فرمیندن میں علی نہیں بلکہ ہر کتاب دا ورق فکار فکار کے پیادا اسی چو علی پیادا حق بھی ہوئے تے سچ بھی ہوئے ممبر کوفہ تے بیٹھے میرا مرشد علی بندے ترائے داخل ہوئے نجف دے پہلے تو والی تو سوال ایکو کرنے ادے نجف دا والی اے نہ سو علم افضل یا مال میرا پیر علی فرمیندا علم افضل اے ادے یا علی اس دی کوئی دلیل لے سکدے ہو معصوم فرمیندے نے علم خرچ کرن نال گھر ود ویندے مال خرچ کرن نال گھٹ ویندے بندہ دوجا ٹے بندہ پہلا ٹے دوجا داخل ہوئے سوال پہلا معصوم فرماو علم افضل یا مال علی فرمیندے پین علم افضل ادے یا علی اس دی کوئی دلیل لے سکدے ہو معصوم فرمیندن مال چوری ہوویندے علم چوری نہیں ہوندا بندہ دوجا ہٹے اس علاقے والے او تریجا داخل ہوئے ادے مولا اے فرماو علم افضل یا مال تے پیر علی مسکرا کے پیا دے علم افضل آدھے مولا کوئی دلیل لیو علی فرمیندن بندے کولو مال زیادہ ہوئے بندے متکبر بن ویندے نے علم زیادہ ہوئے بندے چ عاجزی پیدا ہوندی ہے اس مقام تے میرا پیر علی بھی فرمیندے رزینا قسمت الجبار فینا لنا علم ولل آداء مالو میں علی خالق دیو تقسیم دے راضیاں جے میرے دشمن دے حصے چ مال رکھے میں علی کو علم جی عظیم دولت عطا کر چھوڑی ہے بس بھئی مختصر جے وقت دے اندر اگر علی ولی کو من نہیں
تے زندگی میں گزار جویں علی چاہندے جویں علی دے یارا پتر چاہندن علی ولی او جڑا 1000 رکعت ایک رات وچ ادا کرندے تے غلام صبح دی ڈوئی نہ پڑے جی سویرے ڈاو جے اٹھدا ودا ہوئے علی دا شیعہ نمازی سونا لگدے علی دا شیعہ روزہ دار سونا لگدے علی دا شیعہ زکات واجب تے ادا کریندا سونا لگدے علی دا شیعہ تے کہ خمس واجب تے ادا کریندا سونا لگدے میں پہلے آ کے علی دے دروازے تے جڑے آئیں جنہ سچی نیت نال جویں علی چاہندا زندگی گزاریے انہاں چ کوئی ابو ذر بنے کوئی مقداد بنے کوئی قمر بنے کوئی سلیمان بنے کوئی میسم تمار بن گئے جو علی بیٹھا دے می سمجھ تو کوئی ہور کاروبار کر میں علی تیری کھجورا وچھے نا کوئی ہور کاروبار کر میں علی تیری کھجورا وچھے نا میرا واجب القدر بس کیو پیغام ہے قدر کر علماء دی دامن وقت گنجائش نہیں اپنے بچوں قرآن پڑھا نمازی بنا مساجد دا احترام سکھا بہت بڑا خرچ ہوئے دین دے اوتے تیرا میرا لگا کچھ نہیں محمد دے پتر دا بچیا کچھ نہیں میں کو حکم ہے آگے صاحب دے جو مصائب زیادہ سنائے کوشش کریں فتح لچ بے شک اس علاقے والے امیر بن کے بیٹھا کر جتا جتا بیٹھے ہیں مجلہ مصائب پڑھی ہوئے تبل غریب بن کے بیٹھا کر مجلس پڑھی میرے چھویں امام رون والے مومن روندے رہے صحابی آئی جن نا بصیرا سرکار فرمائے رونا کیوں نہیں آدھے مولا میرے اکھی دیکھو بس دیا رہی نا سرکار فرمائے نہیں میرے ڈاڑے دے غم میں چینج رونا کار جی بڑھڑی ماں جوان پتر دے غم میں چلو میں بسم اللہ کرا میں لکھ واریا کھاں مات پیا دانگا رومن نہ آوے رومن دی شکل ضرور بڑھائی کر جرے بزرگ بیٹھے ہو میرے جملے دی تائید فرمائے سو استاد العلماء قبلہ محمد قبلہ علامہ اختر عباس نجفی دے جملین قبلہ کعبہ پڑھ دیا جتھے مجلس ہوئے غریب دی دور ہو بانے قبلہ پڑھ دیا جتھے مجلس ختم ہون دی ہر ازادار ٹر دے علی آن علی ہر ازادار دا شکریہ ادا کر کے آدے بھلاو میرے بچھڑے دا ازادار میں علی تیرا ممنون آؤ پڑھ دے رہنے جتھے مجلس ختم ہوئے ہر پردہ دا اور بی بی اپنی چادر چہد پہنی ہے جدہ سارتے پا میں لگ دیئے ڈکھے پاسے علی سائن دوائن دے تم پا میری چھتری بازار چمک دی گئی ہے اکو وین کہ جی میں بسم اللہ کرام میں لکھ باریا کھا اکو وین کر کے آدھی گئی ہے واہ حجابا ہائیو میرا پردا علماء مجتہدین جرا جملے دا زیادہ حکم لیندن علماء فرمیندن غریب دا ودا لوگ مومنوں کو زیادہ سنایا کرو جو غریب ٹردا کی وری ہے تے بہنا ٹرندیا کی میں رہ گئی ہیں دا محرم دیگر دا ویلے میں دل چھندے تے کو دا محرم دی دیگر سناوا زخم چ زخم لگے ہویا اس آبرو کٹے ہویا ان رد جاری ائی راویا دے کھڑا ہی نیا جے اجڑے ہوئے باغ دا مالی کھڑ دے حسرت بھری نگاہ میرے امام لاشن لٹھی تے رو رو کے کھڑے آدھے ہیں آئین آئین آبن آئی کن ٹر گئے ہو میرے سونے بچڑے کن ٹر گئے ہو آئین آئین آئی خوانی ہو میرے سونے بھیراؤں آؤ علماء فرمیدن تری جل سالی سے علاقے آلے ہوئی ہو جی ہمارا یا شہداء دیا لاشا حلین گریب آدھے کھڑے ہیں یا ابتال الصفا یا فرسان الحجا مالی اونا دیکھوں فلا تجیبونی کن ٹر گئے ہو میں نے سونے شاہ سوارا ہوں میں سلینا ودا میں نے جواب نہیں دینے کیا تھوانے ہو پہلے علی محبت نہیں رہ گئی تو آکو تھوانا امام ودا سلینے والا اپنے آپ کو کھڑا دے گریب ہے تو ہوں پاسے ٹر گئے جن تے گئے ہوئے والا دیکھائی نہیں میں بسم اللہ کرام قبلہ میں نو کرا میں لکھواریا کا اللہ تیری پردے دارا نے پردے سلامت رکھے غریب کھڑا دے تو منہ پاس ڈر گئے جنہیں گائے ہوئے ولدے کوئی نہیں چوتھا سر غریب مارے نانے دی امت کو علماء موجود ہیں غریب آدھا کھڑا حل من ناصر ینصرنا کوئی ہے جرا میں غریب دی مدد کو آوے کوئی ہے جرا میں غریب دی استغاثے دی جواب لے وے
اللہ جان دے روندی کیوں ودیے قوم جین دے ہتھ پتھر آؤں پتھر مارے جین دے ہتھ تیر آؤں تیر مارے او تیری جوانی دی قسم ہے جین کو کوئی شے نہیں لدھی او کربلا دے تس کو گرم ریت چا کے ماریے سیدا اک آواز آندا سنیاڑ کے مارو جس مرے دے ودیو میرا نانا رسول آفرین اجر و کمل اللہ ہو گئی میرے حصے دی مکان ایویں حق بن گئی یہ مکان بیٹھا دین دے چوتھا سر تک ایو جیاں آئی جو نانے محمد دی زری حل گئی سی ماد حلا دی قبر حل گئی سی غریب آکے حل من زاب یزبو ان حرم رسول اللہ کوئی ہے جرا رسول دی ادھیاں دے پردے بچائے فرمیندے نے آندی پئی ہے یہ حرم دی رات کربلا دا جنگل ہے او بہو ولیاں پردہ دار آفرین آفرین اجر و کمل اللہ آکڑے تریڈیاں تسا زخمی پتراں مہمانا جوانا لاشا چا چا کے تھکا ہویا غریب بہن دے دروازے تے آدھے کھڑے ن میری تریڈیاں دیا تسیاں بہنا تسیاں دیا میرا چھیکڑی سلام میں ٹریاں وینا میں آخری وار ملنا زخم لگنی میں مرہم پٹی کرا او ویلے غریب آئے فرمینن آلیا جری میری حالت کوئی پردہ دار مروے سے غریب آکے بیٹھا ہے او اس علاقے آلیا پہلا لفظ غریب آکے آئے ایتینی بیساو بنا تیک اما دی جو ایمنو پرانا لباس دے بی بی دترے اور رونے تا میں جو لکھے غریب کیا کیتے دون لباس کو پڑھیں دا بیٹھا چھوٹے چھوٹے سراغ بیاں بڑھیں دا بیبیاں دیئے بھیڑ مارونی کے بیاں کریں دا سیدہ دے میرے مارن لے کے رہے دے قاتلے کال دی گرے لیتا ہے میری لاش سے آمنے پرانا چھوڑ ویسے آفرین اجر و کمل اللہ ابھی بھی آدھیے آنکھیں تا تیرا لباس جنت چمگا جیویلے پرانا لباس غریب پاپ کھڑے ایک جملہ علماء دوست بیٹھیوں میں جانئی قبلہ کعبالم محمد یار شاہ سے پھڑ دیائن اول فضا ٹر دیوئن علی دیدی دی خدمت چاہی آدھی یہ مریم کربلا او شریکت الحسین وسدا مدینہ تیری ماز ہرا دا وہڑا یہ لباس تیری ماز ہرا سیندی بیٹھی آئے دروں دی بیٹھی آئے میں پچھا مخدوم آکھیوں بیٹھ رہن دے ہو آکھیان فضا جدائی و لباس میں نہ چھوٹا پتر پا کھڑے سمجھے میری اندھیوں جڑ دیا پہیے میرے باگ دے لوٹی پہی پھوندیے آفرین اجرو کمن اللہ مجلس میں پر چھوڑیئے لیکن آگے صحیب دوکو میں جو میں صحیب زیادہ سنائی کمن ذل ہور ویدا میں ممبر کی بلد حوالے کرا ہون غریبوں خیمے آیا ہے جت بیمار پتر سبتا ہویا سید سجادہ سر جھولی پایا ہے بیمار دیا کھلیے فرمیندن بابا مسلم ابن اوس جا بابا اے دسا مسلم ابن اوس جا کے لگے بابا اے دسا اینا اینا حبیب میرا چاچا حبیب کے لگے غریب آدھ قد کو تر ہون غریب جدا کھے جو مار گئے جلدی نال پوچھے بابا اے دسا اینا اینا امی اللبا بابا میرا چاچا غازی کے لگے سید دے اوہ مار گئے اور وڑا لے آو دیگر گونے تنگ آ
پہاڑ وال ونجنا اگلا جملہ مصائب دا نہیں کوئی مصائب دا پہاڑ ہون جلدی نال پوچھے بابا اینا اینا خیون الاکبر بابا اینا سام اینا برا اکبر کھل گئے غریب تجربہ کر چکا بھرا واندی موت کمر تروڑ چھڑے نیے فرمین اینا سجا تو کہندہ کہندہ پوچھے میں کہندہ کہندہ نسے سا یا تو بچ گئے یا میں بچ گیا اے وین یتیمہ دے پیا آفرین اجرو کمن اللہ مالک بلا پرسا قبول فرماوے ہون غریب ہیں نالا الوداع کیتے چار سال دی مسوم ہاتھ جوڑ کے اگوال لئیے آدھیے بابا تیری ماما دی قسمے تسی ڈاڑیاں پانی نہ مگ دی تکیوں ہی ڈاڑیاں اے نا دیج میں نو لازا اپنی گود چھارام کرن دیو وہ جملہ میں دے نہیں آیت اللہ آغا امامی اسوہانی فرمینن بی بی آدھیے بابا ہگوار مٹی تے بھائے اور چھوٹی آلاد آلیاں او غریب آدھیا مسوما غریب مٹی تے بیٹھے آدھیے بابا اگر اجازت دے میں تیرے گلے چمائی پہنیا غریب آدھے مسوما میرا گل حاضر جملہ میں جانے آگا فرمینن ہون بی بی کیا کہتا ہے آدھیے بابا یہ کمش سے خاک را بار سر من بے گزار ہی گبو کو مٹی دا بار جا او میرے سار چپا میں دیکھا یتیم کیو ہو دے آفرین اجرو کو من اللہ ٹر گیا غریب آگئی شام غریب راویا دے دو ظلم کٹھے آئے انو بھرا دے شر جدا یا انو شمرا کے علی دی چادر چاد بھائے آدھی اے میری چادر للہا میں بہو ودی پرددار جزاک